اللہ فرماتا میرا سونا پیغمبر تیری کڑ پیچھے تین دعا دیون والی ماں تیری کوئی نہیں ہے علم یجد کا یتیم فآوا اللہ فرماتا جب کو بچہ یتیم ہوتا ہے ماشیاں آویں پھپھیاں آویں چاچے مامے آویں تے جاگے بچے یتیم نو جھولی دے اندر پا لیندے اللہ فرماندا جدا اسا تینو یتیم کیتا اسا کائن وی نیڑے نہیں آون دیتا اسا تینو چاہ کے اپنی رحمت دی جھولی وچ پا لیا